اندرلی بات کھول لو ذرا۔ الحمد للہ وکفا والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أولئك سيرحمهم الله۔ واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک، خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات ہے۔ پیارے ساتھیو، اج دا بڑا ہی پیارا دعوت افطار پروگرام جس دے اندر تسی احباب تشریف فرما ہو، میرے بڑے ہی پیارے بھائی محترم جناب ابتسام رشید صاحب حافظہ اللہ تعالی، انہاں دی دعوت حاضری دا موقع ملے ہے۔ دعا فرماؤ اللہ پاک تمام دیاں محنتاں محبتاں اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ بڑے مقدراں والے ہو، بھاگاں والے ہو، اللہ ذوال جلال تہاڈے نال پیار اور محبت دا اظہار فرما رہے نے۔ اللہ دے گھر دے اندر آ کے بیٹھ جانا رب دا بہت بڑا انعام ہے۔ رب العالمین دا شکریہ ادا کریا کرو کہ رب تانوں اپنے گھر بیٹھن دی توفیق عطا فرما دیندے نے۔ مقدرہ دی گل ہے، قسمت دی گل ہے نا، کئی جلدی آندے نے، رب انہاں نوں آن دی توفیق دیندا ہے کہ قرآن سنیا جائے، آقا علیہ الصلوۃ والسلام دا فرمان سنیا جائے، تے اللہ انہاں نوں آن دی توفیق بھی عطا کر دیندے نے۔
تے کئی جڑے نے او چول کھان دے ٹائم پہنچ دے نے، چلو نفطاری دا ویلا لاگے آ گیا ہے، چلو دوڑ کے مسجد دے اندر چلیے افطاری کر آئیے۔ بہرحال نصیباں دی بات ہویا کر دی ہے، اللہ تمام دا آنا بیٹھنا سننا سنانا اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ انسانیت نکھر دی ادو میں جدو بندہ کسے نال پیار کردا ہے، جدو بندہ کسے نال محبت دا اظہار کردا ہے، اپنے نالوں بڑھ کے دوجیاں نال خیر خائی کردا نظر آوندا ہے، اپنے نالوں ود کے دوجیاں دی سوچدا ہے، اے نہیں اپنے پیٹ دی فکر ہے، اپنے کاروبار دی فکر ہے، اپنے دکان اور اپنے مکانہ دی فکر ہے، اپنے اہل و عیال دی فکر ہے، نہیں بلکہ اپنے نالوں زیادہ اپنے بھیناں بھراواں دا خیال کردا ہے، اپنے نالوں زیادہ اپنے رشتے داراں دا خیال کردا ہے، اپنے نالوں ود کے اپنے غریب بھراواں دا دھیان رکھدا ہے، ماڑیاں بھیناں دا دھیان رکھیا کردا ہے۔ اور جیڑے انج دے رب والے نے نا، اللہ والے، اللہ ذوالجلال نے انہاں پیاریاں دا تذکرہ اپنے قرآن دے اندر بیان فرمایا ہے، ذرا پیغام خداوندی سماعت فرما لو۔ اللہ ذوالجلال دا قرآن ہے، اللہ ذوالجلال فرما رہے نے، اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی، میں رب تواڈے تے اپنا قرآن نازل فرما رہا ہاں۔ اللہ ذوالجلال فرما رہے نے، والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض یامرون بالمعروف وینہون عن المنکر ویقیمون الصلاة ویؤتون الزکاة ویطیعون اللہ ورسولہ اولئک سیرحمہم اللہ ذوالجلال مومن مرداں تے عورتاں دا تذکرہ فرما رہے نے، والمؤمنون والمؤمنات، مومن مرد مومن عورتاں، بعضهم اولیاء بعض، ایک دوجے دے خیر خواہ ہویا کردے نے، ایک دوجے دے ہمدرد ہویا کردے نے، ایک دوجے نال پیار کرنے والے ہویا کردے نے، خیر خواہ ہویا کردے نے۔ ویکھ لو نا کیسے رب والے نے، اللہ ذوالجلال نا پیاریاں دے بارے اعلان فرما رہے نے، اولئک سیرحمہم اللہ۔ اچھی کہہ دیو، روزہ بہتا تے نہیں لگ گیا، لگا تے نہیں، پھر اچھی کہہ دیو سبحان اللہ۔ اللہ تہاڈا پیار محبت اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ کوئی نہیں اوکھے سوکھے ہو گئے جتھے انہا سارا دن کڈ لیا جے آدھا گھنٹہ رہ گیا، اے بھی نکل ہی جانا ہے خیر نال۔ اللہ تہاڈا پیار تہاڈیاں محبتاں اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔
اللہ ذل جلال فرما رہے نے جڑے پیارے مومن مرد تے عورتاں دوجیاں دے نال خیر خائی کرن والے نے اللہ ذل جلال فرما رہے نے اولئک سیرحمہم اللہ یہ رب دے پیارے نے جنہاں نو اللہ کامیاب فرما دین گے جنہاں تے اللہ اپنی رحمتاں فرما دین گے جنہاں نو اللہ جنت دا حقدار بنا دین گے پتہ لگا جڑے خیر خائی کرن والے نے جڑے دوجیاں نال پیار کرن والے ہویا کردے نے انہاں نال رب بڑا پیار کردے نے اگے آ جاؤ اللہ ذل جلال فرما رہے نے وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ اللہ ذل جلال فرما رہے نے بھوک اپنے آپ نو لگی ہے پیاس اپنے آپ نو بھی لگی ہے اپنی بھوک دی پرواہ نہیں کردے بلکہ دوجیاں دی بھوک دی پرواہ کردے نے پیاس اپنے آپ نو بھی لگی ہے اپنی پیاس دی فکر نہیں بلکہ اپنے بھراواں دی پیاس دا فکر کریا کردے نے آ ویکھ لو جڑے رب والے نے جڑے اللہ دے پیارے مومن مرد نے تے مومنہ عورتاں نے انہاں دے دلاں دے اندر خیال آ جاندا ہے او سوچیا کردے نے سوچ پیدا کر لیندے نے میرے گھر تے سحریاں دا انتظام ہے وے میرے گھر ماہانہ جناب مہینے دا افطاریاں دا انتظام ہی بہت زیادہ ہے تے اپنے ماڑے پراواں دے بارے خیال کردے نے سوچ دے نے پتہ نہیں میرے پراواں دے گھر میریاں ماڑیاں بہناں دے گھر پتہ نہیں شہری واسطے دودھ دہی دا انتظام بھی ہے وے کہ نہیں میرے غریب بہناں پراواں دے گھر پتہ نہیں اگلے دن دی افطاری دا انتظام بھی ہے کہ نہیں میٹھے پانی دا انتظام بھی ہے وے کہ نہیں اللہ ذل جلال فرما رہے نے وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ کی آیا مبارکہ کدو نازل ہوئی ہے حضرت عبداللہ ابن عمر کہہ دیو رضی اللہ تعالی عنہ فرماندے نے مدینے دے اندر نے یہ بکری دی سری دا گوشت نے کسے دے گھر بطور تحفے دے بھیجے آگے آئے ہن عرصہ ہو گیا انہاں بھی گوشت کھا کے نہیں ویکھیا حق تے بندا ہے نا چاہیدا اے وے کہ گوشت پکا لینے تے کھا لینے نہیں انہاں دے دل دے اندر خیال آیا چل ساڈی خیر ہے ساڈے جڑے نال دے ہمسائے نے پتہ نہیں انہاں نے کدوں دا گوشت کھادا ہوئے گا چل انہاں دے گھر بطور تحفے دے اے بکرے دا گوشت بھیج دینے انہاں نے اپنا گوشت پکڑے آئے اور جناب اپنے ہمسایاں دے کر گوشت بھیج دیتا ہے مرضیاں میرے رب دیاں قدرتا عرش والے رب دیاں نے انہاں نے نہیں سوچیا چلو انہاں نے بھیجیا تے اسی کھا لینے آئے انہاں نے گوشت پکڑیا خیال آیا ہے ساڈی خیر ساڈے اگلے ہمسائے جڑے نے انہاں دے کر بطور تحفے دے گوشت بھیج دئی ادھر گوشت چلا گیا ہے انہاں نے سوچیا ساڈے نالو اگلے نو زیادہ ضرورت ہے یہ چلدا ستاں گھراں دے وچوں کے پہلے گھر واپس آ گیا ہے یہ انداز رب نو اینا پیارا لگا ہے اللہ نے رہندے دنیا تک لئی اینا دا قرآن بنا دیتا ہے اللہ ذل جلال فرما رہے نے
نے وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ المفلحون۔ اللہ ذوالجلال فرما رہے نے اے میرے پیارے نے جڑے کامیاب ہو جان والے نے دنیا دے اندر بھی کامیاب نے قیامت والے دن بھی کامیاب ہو جان گے۔ آوے خلو ہونا کیسے اللہ والے کیسے رب والے نے یہ تے قرآن نہ قرآن آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے زبان نبوت تو نکلیاں ہوئیاں پیاریاں پیاریاں باتاں سماعت کر کے لے جایا جے۔ صحیح البخاری دے اندر روایت موجود ہے پیارے پیغمبر علیہ السلام انج اپنے پروانے آنو کہہ رہے نے اے میرے او صحابیو میں اپنیاں اکھاں نال ویکھے آئے جنت دے اندر ایک فحشہ عورت تے چل دی جا رہی ہے جنت دے اندر ٹر دے نظر آ رہی ہے۔ صحابہ حیران رہ گیا اللہ دے نبی جی جنت تے فحشہ عورت یہ جوڑ بندا بولو یہ جوڑ بندا جوڑ نہیں بندا جنت دے اندر ایک بدکارہ عورت زانیہ عورت کیویں ٹر گئی ہے۔ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے تے بدکارہ عورت فحشہ عورت بنی اسرائیل دی عورت تے جا رہی ہے سفر تے جا رہی ہے اوڑے کیڑے ارادے تے جا رہی ہوئے گے خیر راہ جاندیاں دوپہر لگی ہے گرمی دا موسم ہے شدت دے گرمی ہے تے کھلے میدان دے اندر رستے دے اندر ایک نکا جیا کتے دا بچہ نظر آیا ہے اس جانور نو بڑی پیاس لگی ہے تے گلے زمین نو چٹ دا جا رہا زبان رگڑ دا نظر آ رہا ہے تے جان والی عورت دے دل دے اندر اس پلید جانور دے بارے رحم آگے آئے اس عورت نو دیتے ترس آگے آئے سوچ دیئے جے میں پیاس منو لگ دیئے اس جانور نو میں پیاس لگ گئے پاہمیں جانور پلید ہے تے جاندار نائے انو میں پیاس لگ گئے تائیں تے گلی زمین چٹ دا نظر آ رہے آئے انہیں نالی پانی والا کمہ نظر آیا ہے ایک نظر پانی دے کمے وال ویکھ رہی ہے ایک نظر اس جانور وال ویکھ رہی ہے اوہ میں کہنا وارش والا رب اس بی بی وال ویکھ رہا ہوئے گا انہاں لوگاں دے بارے اللہ نے اعلان کردہ اعلان اپنے قرآن دے اندر فرما دیتا ہے اللہ ذوالجلال فرما رہے نے قُلْ يَا عِبَادِيَ الَّذِينَ أَسْرَفُوا عَلَىٰ أَنفُسِهِمْ لَا تَقْنَطُوا مِن رَحْمَتِ اوے گناہگارو خطا کارو میری رحمت کو لو نا امید نہ ہو جایا جے میری رحمت دائے دریا وگ دائے میری رحمت دائے دریا وگ دائے دریاوی بے بہا وگ دائے
میری رحمت دا دریا وگدا دریا میں بے بہا وگدا آؤ میرے بوے بہ جاؤ میری رحمت لٹ کے لے جاؤ او تسے جرماں دا اقرار کرو میری رحمت دا انتظار کرو میں معاف کراں میں معاف کراں میں پاپیاں دے دل صاف کراں اوے خلونا اے عورت جان والی انہیں اپنا موضع اتارے آئے کومے دے وچوں پانی نکالے آئے اس پلید جانور نو پلا دیتا گیا ہے رب سارا مندر تک دے جا رہے نے اللہ نو اے اندازے نہ پیارا لگائے عرشاں تو پیارا پیغام آرے آئے اے میری اے بندیے ہے تے بڑی گناہگار سے جہنم دے کنارے تے پہنچ چکے سے مینوں اے تیرا پانی پلان والا عمل اینا پیارا لگائے اے میری اے بندیے جیڑے کام لئی جا رہی سے او کام میں بڑا برا سی پلید کام سے تیرا جسم ہی پلید جیڑے کپڑے پائے نہیں تیرے کپڑے بھی پلید کمائی دینے جس جانور نو پانی پلایا یو جانور بھی پلید پر میں رب نو تیرا یہ پانی پلانا اینا پیارا لگائے جا میری یہ بندیے میں تیری ساری زندگی دے گناہ معاف کر کے تینو جنت دے اندر داخل فرما دیتا ہے ہن ایمانداری نال دسیا جے ایک کتے نو پانی پلایا میری گل نہیں نبی علیہ السلام فرما رہے نے ایک پلید جانور نو پانی پلایا اللہ جنت دے دیندے نے تے جے ماڑے بھینا بھراواں دی سحری افطاری دا انتظام کران گے رب کنا راضی ہوئے گا اساں سوچیا کدی بھائی عبدالوکیل صاحب اساں کدی غور کیتا ہے سانو تے اپنے پیڑ دی پئی ہے اپنی سوچ کر لو فکر کر لو پر مردے نے تے پہ مر جان بھکیاں بھینا ماڑیاں سوریاں دے گھر نے سورے جانن تے بھینا جانن نہ پیارے ہو ایک پلید جانور نو پانی پلایا رب جنت دے دیندے نے بدکارا عورت نو تو سونے ہو تسی تے پھر بھی نیکو کار بندے جے وڈیرے باپ نو دودھ دا گلاس پلا دیواں گے رب کنا راضی ہوئے گا تیرا وڈیرا باپ کمرے دے اندر بیٹھا ہوئے تے کمرے دے اندر جانا بھی پسند نہیں کردا اپنے کمرے ٹر جانے تے تیرے ماپے تیریاں انیاں جانیاں ہی پہ ویندے نے او چلیا کدی اپنے وڈیرے والدین دے کول بہ کے دکھ سکھ دیاں گلاں کر کے ویکھیا تے کر اللہ تیرے دل نو سکون عطا فرما دین گے اللہ تیرے تے اپنی رحمتاں دا نزول فرما دین گے اوے خلونا کتنا پیارا عمل ہے ان پیارے لوگاں دے بارے اللہ ذوالجلال اعلان فرما رہے نے اولئک سیرحمہم اللہ اے تے رب دے پیارے نے جنات اللہ رحمت فرما دین گے کرو مہربانی تم اہل زمین پر کرو مہربانی تم اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات اللہ ذوالجلال قرآن نازل فرما رہے نے میں آنا خیر خی ایک جانور کرے نا جانور رب نو جانور دا خیر خی کرن والا عمل بھی
اینا پیارا لگدا ہے اللہ او دا بھی قرآن ہی بنا دیندے۔ سبحان اللہ سبحان اللہ۔ تسی آکھو گے جانور خیر خائی کرے اللہ قرآن او دا بھی بنا دیندے نے۔ ہاں جناب سلیمان علیہ السلام جا رہے نے لاؤ لشکر نالے تے راہ جاندے ہیں کہ کیڑیاں دا علاقہ آیا ہے، بستی آئی ہے، ایک کیڑی انہاں دی جیڑی حاکم تے سردار ہے یا نظراں پیارے سلیمان دے لشکر تے پہ گئیاں نے تے ہن خیر خائی کرن لگی جے۔ ساڈے ورگا ہوندا نا وہ آندا سیلاب آ رہا ہے آپ اندر وڑ جائیے اپنا بندوبست کر لئیے، میرے پراواں نوں تے ماری جانا چاہیے، پنڈ والیاں نوں تے روڑی جانا چاہیے خیر نالے۔ ساڈی خیر خائی دا انداز اس قسم دا ہے تے ویکھ لو کیڑی نے تکیا تے رب نے قرآن بنایا ہے۔ اللہ فرماندے نہیں یا ایھا النمل ادخلوا مساکنکم یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون۔ کہن لگے نے میریو سہیلیو اپنی کھڈاں دے اندر داخل ہو جاؤ جلدی نالے، سلیمان نبی دا لاؤ لشکر آ رہے آئے تو انو کتے پیراں تھلے مید نہ جائے تے انہاں نوں پتہ بھی نہیں جے لگنا ہے۔ اینیاں گلاں سلیمان دے کنی میں پہ گئیاں نے۔ سنان والا سمجھان والا بولو کون ہے؟ سنان والا میرا اللہ ہے۔ تے جناب سلیمان مسکرا پیندے نے۔ اللہ فرماندے نے فتبسم ضاحکا من قولہا فتبسم ضاحکا من قولہا وقال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضی وادخلنی برحمتک فی عبادک الصالحین۔ جناب سلیمان مسکرا پینے تے ہس کے نا کیڑی نو پھڑ کے نا تلی تے رکھ لیا۔ کہن لگے کیڑیے اینی سیانی ہے، اینی خیر خائی کرن ڈئی ہے، میں تیرے تے بڑا راضی ہو گیا ہاں، انج کارے میرے کولو منگ لے جو منگے گی، میں رب دا نبی ہاں، رب نے مینوں بڑیاں طاقتاں دتیاں نے، جن میرے تابع، پرندے درندے چرندے ہر شے میرے تابع رب نے کر دیتی ہے، تے منگ لے جو منگنا ہی۔ کیڑی آندی ہے سلیمان نبی جی عقیدہ ویکھیا جے کیڑی دا، کہن لگی سلیمان نبی جی تسی تے آپ رب کولو منگ دے ہو، میں تواڈے کولو کی منگنا ہے؟ تسی تے آپ رب دے منگتے ہو، اور سونے ہو لوکاں کولو کی منگنا جے، او دے کولو منگو جڑا خالی موڑ دا، جڑا خالی موڑ دا ہی نہیں۔ گل مینوں یاد آئی ہے، ایک نا ماڑا بندہ چودھری دے ڈیرے تے ٹر گیا، کہن لگا چلو او راشن دیاں بوریاں ونڈن ڈیا ہے تے چلو او دے ڈیرے تے جا کے اسی بھی لے آئیے۔ خیر گیا، لمبیاں لیناں لگیاں نے، بڑی لمبی لین لگی ہے، جیڑا رب دے دروازے تے آئے کسے لین وچ لگن دی لوڑ رہندی، بولو لین وچ لگن دی لوڑ رہندی، جنوں جدو بندہ رب نو بلاندا ہے، رب نو پکاردا ہے، رب نو آوازاں ماردا ہے،
اللہ دی قسم پھر لین وچ لگن دیاں لوڑاں رہندیاں ایتھے ٹائم ٹیبل مقرر نے فلاں چودھری ہوری جیڑے نے انہاں دی کھلی کچہری اینے بجے تو لے کے اینے بجے تک لگے گے آ کے تسی گل بات کر لے آجے عرشاں تو پیارا پیغام آ رہے آئے اے میرے پیارے بندیو میری کھلی کچہری ہر ویلے کھلی ہے میں رب نے ٹائم ٹیبل مقرر نہیں جے فرمایا ہے میری کھلی کچہری ہر ویلے کھلی رہندی ہے تے میرے دروازے تے آیا کرو نا اوے خلبونا انداز کیسا پیارا تے نرالا ہے رب کہہ رہے نے آجا مانگ لے جو کچھ چاہنا ہے اچھی کہہ دیو پھر کہہ دیو دوسرے بھائیاں دا مجمع ہوندا نا وہ داد بھی دیندے نے تے امداد بھی دیندے نے تسی کم از کم داد ہی دئی جاؤ سبحان اللہ ہی کہی جاؤ لینا دینا تے مقدراں دی گل ہے اللہ تہاڈا پیار محبت اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے اللہ کہہ رہے نے آجا منگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب کیوں شرمنا ہے گوے غیراں دے کیوں جانا ہے پڑھو لا الہ اچھی پڑھ لو لا الہ الا اللہ تمنا ہووے جے میرے ول آنے دے آکے دل والے دکڑے سنانے دے کوئی لوڑ نہیں جتے پانے دے پڑھو لا الہ کیڑی آندی سلیمان تو آڈے کو لوگ کی منگنا تسی تے آپ رب دے منگتے ہو سلیمان نبی حیران رہ گیا ایڈی سیانی کیڑی ہے کہنے لگے چل انج کر لے میرے کو لوگ کو توفہ ہی مانگ لے میں تینوں توفہ ہی دے مانگا کیڑی نے جڑی اگلی گل کیتی ہے نا دل دیاں تختیاں تے لکھ کے لے جایا جے پلے بن کے لے جایا جے کہنے لگی پھر انج کرو جے کھیڑے پہ ہی گیا جے نا دینا ہی چاہندے جے کچھ نہ کچھ تے پھر انج کرو 4 دانے میرے رزق دے بدا دے آؤ تے 4 دن میری زندگی دے اندر اضافہ فرما دے آؤ اللہ دی قسم سلیمان نبی نے جدو اے گل سنی تے اکھاں ڈول پئیاں کہنے لگے نی کیڑیے اینا تیرا ایمان رب دی ذات مضبوط ہے تو کہہ رہی ہے 4 دانے رزق دے ودا دے میں تے اپنا ایک دانا ودان تے قادر نہیں تیرے کے میں وداواں گا 4 دنوں دی گل کرنی ہے میں تے اپنا زندگی دا ایک سا نہیں ودا سکدا تیری زندگی دے 4 دن کے میں وداواں گا کیڑی آندی ہے سلیمان نبی جی ہیں پھر تواڈے کولوں کی لینا ہے میں تے اپنے رب کولوں منگنیاں جیڑا ہر ویلے دیندا اے تے ہر شے ہی دیندا اے جیڑا ہر ویلے دیندا اے جدو منگیے اودو ہی عطا کردا جاندا اے اوے خلونا کیڑی دا کتنا پیارا ایمان ہے جناب سلیمان علیہ السلام مسکرا پیندے نے کیڑی خیر خی کر رہی ہے تے کتنی پیارے انداز دے نال خیر خی کر دے نظر آ رہی ہے اللہ ذوالجلال فرما رہے نے اولئک سیرحمہم اللہ یہ رب والے نے جنہ تے اللہ رحمتاں فرما دین گے ویلا گزردا جا رہے آئے ویلا لنگدا جا رہے آئے جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ ایک دن نماز عشاء دی پڑھی تے بیٹھے نے تے سوچی پہ گیا کہنے لگے عمر اپنے آپ نو مخاطب ہو کے آندے نے عمر زندگی دے اندر ایسا عمل کر جا ایسی نیکی کر جا
جیڑی رب نو پسند آ جائے تے اللہ تینو جنت دے اندر داخل فرما دے گا۔ حالاں او عمر نے جنہاں نو نبی علیہ السلام نے 17 واری جنت دیاں بشارتاں دے دتیاں نے، انہاں نو اینی فکر لگی ہے، خیر سوچدے نا سوچدے نے او مدینے دے اینڈ تے ایک ماڑکو جئی وڈیری جئی عمر دی عورت رہندی ہے، او دا تے کمان والا بھی کوئی نہیں، دھی پتر بھی کوئی نہیں، عمر او عورت کتھوں کھاندی ہوئے گے؟ جناب عمر کہن لگے او دا پتہ کرنا چاہیے دائے۔ اگلا دن آیا، دن چڑھیا، فجر دی نماز پڑھ کے جا بی بی دا دروازہ کھٹکھٹا دیندے نے، ماں نے دروازہ کھولے آئے، ویکھیا میرے دروازے تے عمر آگے آئے، ماں کہن لگی میری قسمت دے کیا کہنے، آج میرے دروازے تے او عمر آیا ہے جنوں پیارے پیغمبر علیہ السلام نے رب کولو منگ کے لے آئے، رب کولو دعا کر کے لے آئے، تے عمر خیر نال ہی آئے ہیں۔ عمر آندے نے اماں پیاریے میں تواڈے گھر دیاں صفائیاں کرن آیا، گھڑا پانی دا بھر دینا چاہنا، تانوں کھانا کھلا دیواں۔ ماں کہن لگے پتر عمر تیرا عمل تے بڑا چنگا، نیت تے بڑی ٹھیک ہے، پر اے نیکیاں کرن والا تیرے نالوں پہلا کر کے بھی چلا گیا ہے۔ عمر حیران رہ گیا، میرے نالوں پہلا؟ اگلا دن آیا نا، فجر تو پہلا ہی جا بی بی دا دروازہ کھٹکھٹا دیندے نے، ماں کہن لگے پتر اج بھی تیرے تو پہلا نیکیاں کرن والا کر کے ٹر گیا ہے، اج تیسرا دن آ گیا ہے، عشاء دی نماز پڑھ دے نے اوتھے ہی بہ جاندے نے، کو 11-12 بجے دا ٹائم قریب آیا ہے، ماں جے دے دروازے وال جناب عمر جا رہے نے، اجے دروازے دے کول پہنچ دے نے، ایک اللہ والا انہیں اپنا منہ سر لپیٹے رومال دے نال، ماں جے دے کروں نکل دے نظر آ رہے نے، جناب عمر بازو تو پھڑ لیندے نے، آندے نے اوے نیکیاں کرن والے جاندے اپنا چہرہ تے ذرا مینوں وکھاندا جانا ہے، جادو چہرے تو کپڑا ہٹایا جناب ابو بکر صدیق دا چہرہ نظر آ گیا ہے، وقت حکمران نے خلیفۃ المسلمین نے عمر کہن لگے ابو بکر جی تسی غلام نو آرڈر دے دیندے انہوں پیج دیندے ماں دیاں خدمتاں کر جاندا ہے، ماں نو کھانا کھلا جاندا ہے۔ ابو بکر آندے نو عمر پیارے آئے اگر میں کسے غلام نو آرڈر دیندا ہے نیکیاں غلام نو مل جانیاں سنے، میں تے اینا ماڑیاں نال تعاون تاں کرنا وائے، اینا نال خیر خیتاں کرنا وائے کہ میرا رب منو جنت دا حقدار بنا دے وے۔ حالاں ابو بکر او نے جنہ واسطے اللہ نے جنت دے 8 دروازے ہی کھول دینے، بلکہ ایک روایت دے اندر آوندا ہے آقا علیہ السلام فرماندے نے میں رب نو آکھاں گا اللہ میری امت دا حساب ذرا شروع کرو نا، میری امت پریشان ہے، رب کہن گے پیارے ہو بندہ آگے کرو جدے تو حساب شروع کریے، انج نال ہی پیچھے پیارے صدیق کھلوتے ہون گے، بازو تو پھڑ کے اگے کھڑیاں کر دین گے، اللہ حساب شروع کرو، رب آکھن گے واہ پیاریا محبوبہ بندہ بھی وہ اگے کیتا جے جدا میں حساب لینا ہی کوئی نہیں، انہاں نو اینی فکر ہے آخرت دی تے میرے تیرے تے پلے ہی شے کوئی نہیں، ساڈے دل دے اندر کدی خیال آیا کہ اسی انج دا عمل کر جائیے جدے نال عرش والا رب ساڈا بیڑا پار فرما دے وے۔ اللہ ذوالجلال فرما رہے نے والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض، مومن مرد مومنہ عورتاں ایک دوجے دے خیر خواہ ہویا کر دینے، تے جڑے انج دے مومن مرد مومنہ عورتاں نے نا
اللہ انہاں مومن مرداں تے عورتاں نال وعدہ کرن دے نے وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ومساکن طیبۃ جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم۔ اللہ ذل جلال نا مومنہ مردہ تے عورتاں نال جنت دے وعدے کرن دے نے جنات تجری من تحتها الانہار اللہ نے نواز دے جنت تیار فرما دیتی ہے جنت دے اندر نہراں رب نے چلا دیتیاں نے اوتھے اللہ نے نعمتاں تیار فرما دیتیاں نے کل پھر مکا دئیے کیڑے جنت دے اندر خیر خی کرنے والے نال اللہ وعدہ کر دے نظر آ رہے نے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے پہلے پوجی ہوئی مچے دے مہمانی ہوئے گی ہمیشہ رہن والی بائے جوانی ہوئے گے اور ذائقے مچھی دے لذیذ تے قرارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے او سما کڈا سونا پورے تڑپ جایا جے تڑپ جایا جے او سما کڈا سونا پورے بہار ہوئے گا او سما کڈا سونا پورے بہار ہوئے گا جس ویلے سونے رب دا دیدار ہوئے گا اجے تڑپے نہیں اچھی کہہ دیو سبحان اللہ او سما کڈا سونا پورے بہار ہوئے گا جس ویلے سونے رب دا دیدار ہوئے گا اوتھے ویندے اللہ پاک نو اے سارے ہی ہونگے انشاءاللہ کہہ دیو اوتھے ویندے اللہ پاک نو سارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اولئک سیرحمہم اللہ رب دے پیارے نے جنہ تے اللہ رحمتاں فرما دیں گے جنہ نو اللہ جنت دا حقدار بنا دیں گے اللہ دے حضور دعائے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے صحیح معنی دے اندر اے دیتے عمل کرن دی توفیق نصیب فرمائے سبحان ربک رب العزت اما یصفون